تبدیلی آ گئی ہے ساڈے پاکستان دے اندر. تو میں بات کر رہے ہیں نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دے جنازے 40 بندے شامل ہو گئے، وہ 40 بندے مشرک نہیں، بدعتی نہیں، کافر فاجر نہیں، فاسق نہیں ہے، مومن نے. انہاں 40 بندیاں دی اس بندے دی سفارش کیتی ہے، جنازے چودے واسطے دعا کیتی ہے، اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنا دینا. اللہ اس بندے نو کامیاب کر دے. 40 بندے نبی علیہ السلام دی حدیث. تو بہرحال آقا علیہ السلام فرماندے نے اینو غسل دتا جاندا ہے، ایدا جنازہ پڑھایا گیا ہے، اینو قبرستان چ لے جایا گیا ہے، اینو قبر دے اندر لاندی لایا جاندا ہے. بسم اللہ وعلی ملت رسول اللہ پڑھیا جاندا ہے. جگاں دے پیر فرماندے نے ایدی قبر دے اندر اٹاں جوڑ دتیاں جاندیاں نے یا تختے جوڑ دیتے جاندے نے، اتے مڑا موئی مٹی پہ جاندی ہے. اللہ اکبر، مڑا موئی مٹی پہ گئی ہے. دعا کرنے والے دعا کر کے واپس ہوندے نے. آقا فرماندے نے اے جڑا قبر چ لیٹے ہے جنوں دفن کر کے جا رہے نے، انہاں دے قدماں دی آہٹ سندا ہے، آندا ہے اوے مینوں کتے چھڈ کے ٹر چلے ہو، تھوڑا تے میرا پیار ہی بڑا سی، تھانوں محبتاں ہی بڑیاں سن. اللہ اکبر، مینوں کتے چھڈ کے ٹر چلے ہو. آقا فرماندے نے آسمان تو 2 فرشتے آ جاندے نے، ایک دا نام منکر ہے، ایک دا نام نکیر ہے. آن کے نو اٹھا لیندے نے. اگر بندہ مومن ہے تے سامنے سورج غروب ہو رہا ہے. اللہ اکبر، یہ آندے نے 10 من ربوں کا، تیرا رب کون ہے؟ یہ آندہ یار ٹھہر جاؤ، سورج غروب ہوندا پیا، میری عصر دی نماز جا رہی ہے، مینوں عصر دی نماز تے پڑھ لین دیو. دیکھو نا مومن نو قبر چ بھی عصر دی نماز دا ہی فکر ہے. ایتھے دنیا دی فکر ہوئے، دنیا دی پڑھی ہوئے تو قبر دی فکر ہوئے گا نا. تے جے دنیا دی نہیں پڑھی پھر قبر چ کتوں فکر ہونا؟ ہن اگوں جواب کی آندا ہے، اوے اللہ دیا بندیا ہن نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے نے، ہن اجر لین دے ٹائم آ گئے. فرشتے پوچھتے نے من ربوں کا، اے اندہ ربی اللہ. ما دینوں کا، تیرا دین کیڑا اندہ دینی الاسلام. من نبیوں کا، تیرا نبی کون ہے اندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم. اتو آواز آن دیئے ان صدق عبدی، میرے بندے نے سچ بولے ہے. فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ. میرے فرشتے ہو ایدی قبر دے اندر جنت دا دروازہ کھول دیو، انو جنت دا بہترین جڑا لباس پہنا دیو، جنت دے بسترے دی قبر چ لگا دیو. نال آواز آن دی نم سونجا کا نومت العروس. جی میں پہلی رات دی دلہن سو جاندی ہے، اس دلہن نو دے خامن تو علاوہ کوئی نہیں جگا سکدا، تینوں میرے تو علاوہ قیامت تک کوئی نہیں جگا سکے گا. اللہ ساڑی سارے دی آخرت بہتر فرمائے. اچھی کہہ دو آمین. قبر دی گھاٹی بڑی مشکل ہے. نبی علیہ السلام نے فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں قبر تھانوں روزانہ 5 ٹائم یاد کر دی بلا ناگا. تے بابا جی آندے نے نا اے دل غافل قد تک ویکھے، اے دل غافل قد تک ویکھے، اے تازیاں باغ بہاراں آ قبراں ول کدی تے ویکھے، حال پیارے یاراں.
ماں قبرستان چ رون ڈئی ہے. اما رونی کیوں ہے؟ فرمایا میرا اتنے شیر ستا ہے. ماں اتنے کئی شیر ستے نے، تو اپنا شیر لبدی پھر. اتنے کئی بادشاہ ستے نے، کئی حکمران ستے نے، جڑے آندے سن ساڈے حکم تو بغیر پتہ بھی نہیں ہل سکتا. اور قبر اتنا کٹھن مکان ہے جہدے وچ سوراخ کوئی نہیں، روشن دان کوئی نہیں، بوہا کوئی نہیں، باری کوئی نہیں. ایتھے لائٹ بند ہو جائے تے گھبرا پینا شروع ہو جاتا ہے. اتوں آواز آتی ہے کوٹھیاں چ زندگی بسر کرنے والیا، کدی قبر دے کچے مکان نو رات دے نیرے چ بہ کے یاد کر کے کدی رویا تے کر. جنازے دی چارپائی نو ویکھیا کر آن کے، قیمتی بیڈاں دے اوتے سونے والے، اس جنازے دی چارپائی نو بھی آ کے ویکھیا کرنا. ویکھ لے کنے کنے پیارے جنہ کدی بدن نو مٹی بھی نہیں لگن دیتی، تے اج منا موئی مٹی دے تھلے او مٹی ہو گئے نے. انہاں دا کی حال ہے؟ تے مولانا فرماندے نے اے دل غافل قد تک ویکھے اے تازیاں باغ بہاراں، قبراں ول کدی تے ویکھے حال پیارے یاراں. تے گل بڑی بیان دے نے، خاک لبڑی قبراں اندر، خاک لبڑی قبراں اندر، تن من خاک جنان دے، پر گئی سرمے دانی ونگوں مٹی وچ ہڈان دے. آپ علیحدہ ہو گئے، آپ لاہوریو آپ علیحدہ ہو گئے، جوڑ بدن دے سارے مٹی نال ہوئے رل مٹی، سر منین پیارے. میرے بھائی اس دنیا تو جانا ہے، قبر دی اندھیر کوٹھی چ پینا ہے. ایک قبر آخرت دیاں کاٹیاں وچوں پہلی کاٹی ہے. ایک ہور آیا یہ تصویر دا دوسرا رخ ہے. فرشتے آ جاندے نے، آن کے آندے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ اے آندا ہا ہا لا ادری، مینوں تے پتہ ہی نہیں رب کینوں آندے نے. مینوں تے پتہ ہی نہیں رب کیوں؟ انہیں کدی رب نو سجدہ کیتا ہوئے تے پھر رب دا پتہ ہوئے نا. کدی نماز پڑھی ہوئے تے رب دا پتہ ہوئے. میرے بھائی یہ پتہ نہیں اس غبارے چو ہوا کدوں نکل جانی ہے. پتہ ہے ہی دن چڑھنا کہ نہیں. دنیا چینا محو ہو گیا ہے، دولت پیچھے اتنا لگ گیا ہے، تینوں آخرت بھول گئی، قبر بھول گئی، میدان محشر بھول گیا، تے مسجد چونا بھی بھول گیا. اللہ اللہ حق اللہ. میرے بھائی آج قبر بھول گیا ہے، قبر نو یاد کرنا بھول گیا ہے. ہون پوچھیا جاندہ ہے من ربو کا، آئندہ ہاں لا ادری مینوں نہیں پتا رب کینوں آندے نے. پوچھیا جاندہ ہے ما دینوں کا، تیرا دین کی ہے؟ پھر آندہ ہے ہاں ہاں لا ادری مینوں پتہ ہی نہیں دین کینوں آندے نے. پوچھیا جاندہ ہے من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ اے آندہ ہے ہاں ہاں لا ادری مینوں پتہ ہی نہیں نبی کون ہے. اتو آواز آؤندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بک دیتا ہے. اے میرے فرشتیو فَأَفْرِشُوا مِنَ النَّارِ وَأَلْبِسُوا مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ.
ہن جہنم دی اگ دا بسترے دی قبر دے اندر لگا دیو، جہنم دا ایک دروازہ ایک موری دی قبر چ کھول دیو تے جہنم دا اگ دا لباس نو پہنا دیو تے نال ہی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے نبی نے دعا ہاتھاں دیاں انگلاں نو ایویں کیتا ہے، فرمایا اے دیاں قبر ایویں مل جاندی ہے، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے تے نالی اے دیتے 70 بلکہ 70 نہیں 90 99 ساپے دیتے مسلط کر دیتے جاندے نے، او ساپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ اب دیکھو نا لاک ڈاؤن وبا پھیلی ہے، ہورا توری ہے، ہر انسان پریشان ہے، کئی اینا دنوں چ بھی رب دی بغاوت کرن تو بعد نہیں آ رہی، اینا دنوں چ بھی بے ایمانی کرن تو بعد نہیں آ رہے۔ اے ہسپتالاں دے ڈاکٹراں نوں موت نہیں بھول گئی؟ اگلے دن تھواں ویکھیا ہی ہوئے گا ایک کلپ آیا سی، جڑی لڑکی ہے ڈاکٹر ہے انہیں کیا 6 بندیاں نوں ٹیکے لا کے ہمارے ہیں، انہاں دے وچ ایک نوجوان ہو بھی سی جڑا اپنی ماں دا اکلوتا بیٹا سی اور وہ دی ماں بڑھ رہی ہے اور تکے کھاندی کھاندی اور ظالمہ قیامت دا دن ہوئے گا، اس ماں دا ہاتھ ہوئے گا، تھوڑا گریبان ہوئے گا اور وچے ہی حکمران بھی شامل ہو۔ حیا کرو، شرم کرو، تھوانو قبر بھول گئی، میدان محشر بھول گئی۔ اگلا جمعہ میدان محشر تے شرم نہیں آؤندی؟ ماما دے کیڑے کیڑے لال مار دے، کراچی دے اندر تے ایک بندے نے فائرنگ کر کے ڈاکٹراں نو زخمی کر چھڑیا، بلکہ 2 مار بھی گئے۔ یہ کچھ ہی ہونا ہے۔ وبا ٹھیک ہے، جڑا بیمار ہے اپنی طبی موت مر جاندہ ہے کوئی، ایک بندے نو مارنا ارادتاً ایک قتل ہے، تے قتل کی سزا جہنم ہے۔ نبی قرآن نے کیا ہے؟ جس بندے نے ایک مومن کی زندگی بچائی انہیں پوری کائنات نو بچا دیا، تے جن نے ایک مومن نو مارے انہیں پوری کائنات نو مار دیا۔ ساڑھے پاکستان کے اندر اتنی درندگی پھیل چکی، یقین کرو کسی دا کوئی بیمار ہو جائے وہ بیچارہ گھبراتا ہے، ہسپتال چ کھڑا پہ یہ ایتھے گھر ہی مر جائے جنازہ تو ہو جائے گا، تو 4 جی کے آ جائے۔ المیہ ہے کہ ماریا جاندہ ہے کہ ظلم کیتا، پھر دوسرا ظلم ہے تو پیسے منگے جاندے نے، تیسرا ظلم ہے جنازہ بھی نہیں پڑھن دے، غسل بھی نہیں کرن دے، میت کو غسل بھی نہیں دے دے۔ ساڑھے حافظ ابتسام الہی ظہیر صاحب حافظہ اللہ انہوں نے اعلان کیتا سی بھی کوئی بھی کرونا دا مریض مر جائے اسی انشاءاللہ انہوں غسل بھی دیاں گے، کفن بھی دیاں گے، انہوں جنازہ بھی پڑھاواں۔ یہ آندھے نہیں جی مر گیا وہ دل ویکھو بھی نہیں۔ میرے بھائی ظلم دی داستان لمبی نہیں ہویا کر دی، لیکن ظلم دی اخیر بڑی پیڑی ہوتی۔ یہ گل یاد رکھو حکمرانوں، میرے عمر نے کیا سی، فرات دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا، عمر قیامت دے دن رب دی عدالت کی جواب کی دے گا۔ حکمرانوں تھوڑی حکمرانی دے اندر تے انسان دنیا تو مارے جا رہے، ادھر تے کتے دے مرن دا انہا فکر ہے، تے انسانہ دے مرن دی جو بھی نہیں دی۔ میرے بھائی میں بات کر رہے ہیں فاسق فاجر دنیا تو جاندہ ہے، یہ دی قبر دے اندر 99 سپ مسلط کر دیتے جاندے رہے،
جگاں دے پیر فرماندے نے او سپ قبر چو منہ باہر کڈ کے پھوک مار دے روئے زمین تے، قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے۔ ساڈے اہل حدیث رسالے کے اندر ایک واقعہ لکھا گیا سی، کافی دیر ہو گئی، واقعہ سچا ہے، بالکل حقانیت مبنی۔ فوجی نکلے باہر، نکلتے ہیں نا سردیاں دے اندر سکیم تے آنے، ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے قبرستان سی درمیان، تے قبرستان جو گزر کے دوجے پاسے جانا سی تے ادھروں ادھر آندے سی۔ دوپہر دا ٹائم ہے تے ایک قبر ہلن ڈئی ہے، تو فوجی آندا میں کولوں نہیں لنگنا پیا تے قبر اس طرح حرکت کر رہی، آندا میں جدوں قریب ہو کے ویکھیا تے قبر چ بہت بڑا سوراخ ہے تے اتوں سورج بھی سر تے، تے آندا میں قبر دے نال ہو کے ویکھیا تے وینا کی ایک قبر دا ٹھواں اس میت نو ڈنگ ماردا ہے، میت بھی ہلدی ہے تے قبر بھی ہلدی ہے، تے آندا میرے کولوں رہا نہ گیا تے میں او رفل تے کہ جڑا چھرا نہیں لگا ہوندا انہوں میں داخل کیتا تے اس ٹھوئے نو پیچھے کیتا، او ٹھواں قبر چو نکل کے میرے پیچھے لگ جاندا ہے تے میں دوڑنا وا آگے جا کے پانی جمع کیتا ہے، میں اس پانی دے اندر وڑ جانا وا، پانی دے قریب پہنچنا تے او جڑا ٹھواں سی نا اونے اس چھپڑی دے پانی وچ ڈنگ ماریا تے چھپڑی دا پانی ابلیا تے میری پنڈلی تے پہ جاندا ہے تے پنڈلی گل گئی، لت تباہ ہو گئی، کالی شاہ ہو گئی۔ اندر دنیا دی کوئی دعائی آرمی دے ہسپتالاں چ نہیں چھڈی، لیکن اس ٹھوئے تے زہر نو دنیا دی کوئی دعائی بھی ختم نہیں کر سکتی۔ جدا ٹھواں اتنا زہریلا ہے کہ وہ دے سب دا عالم کی ہوئے۔ حضرت سعد بن معاذ کہہ جو رضی اللہ تعالی عنہ، یہ نبی دیو صحابی نے جنہ دی وفات دے اتے رب دا عرش ہل گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نا معاذ، سعد بن معاذ دنیا تو جاندے نے، ھذا الذی تحرک لہ العرش وفتحت ابوالہ ابواب السماء وشہدہ 70,000 من الملائکہ لقد زم زمتا ثم فرج عنہ۔ آقا فرماندے نے عبداللہ بن عمر حدیث دے راوی نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے سعد ہوئے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا ہے تے 7 آسماناں دے 7 دروازے ہی کھل گئے نے تے 70,000 فرشتیاں نے دے جنازے شرکت کی۔ تے گل بڑی عظیم ہے۔ ایک روایت چاہتا ہے اننے فرشتے سن کہ جگاں دے پیر ہڈیاں چک چک کے چل رہے ہیں۔ محبوب جی تسی ہڈیاں کیوں چک دے ہو؟ چکیاں نے فرمایا جنازے چ فرشتے کثیر تعداد چاہے نے نا تے میں ہڈیاں اس واسطے چک کے چل رہا کہ فرشتیاں دے پراں تے محمد دا پیر نہ آ جائے صلی اللہ علیہ وسلم۔ میرے محبوب نے دا جنازہ پڑھایا، پڑھنے والے کون نے؟ صحابہ سارے ہی جنتی تے جنہ پڑھایا ہے بھی صحابی، پڑھان والا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم۔ تینوں جدو قبر چ لایا گیا نا تے مڑا موئی مٹی پہ جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام یہ قبر تے کھلو کے نا پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ اللہ اکبر۔ آقا علیہ السلام دے صحابہ نے محبوب جی کی گل ہے؟ فرمایا میرے سعد نو قبر پیار نہ ملی ہے تے سعد دیاں پسلیاں جیڑیاں نے
وہ سجیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے تے بعض نے محدثین نے لکھیا ہے کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کتے پیشاب کر دیا چند چھٹے پہ گئے سن. محدثین نے بھی لکھیا ہے تے جگاں دے پیر فرماندے نے میں اللہ دی بڑائی تے او دی تسبیح تے حمد بیان کیتی ہے قبر نے میرے ساز نو چھڈ دیتا ہے. میرے بھائی انہاں نو قبر جفے چ لے لیندی ہے جنہاں دے جنازے پوری کائنات دے سردار پڑھان تے صحابہ پڑھن تے آسمان تو نوری ملائکہ بھی جدے جنازے چ شرکت کرن تے جدی میت نو نوری ملائکہ بھی کر دے تے میں تے تو کس بات دی مولی ہیں. آئے کایا ہونے والا فاطمہ دی قبر میت نو لے آندا گیا تے رات دا ٹائم ہے آندا اے قبر تو جان دی نائی